اللہ بندے نو چاہیے اپنے رب نال تعلق مضبوط کر لوے قرآن پاک دا ایک اور مقام فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ نبی پاک فرما رہے ہیں اور لوگوں کے چاہتے ہو اللہ پاک تو انہوں اپنا قرب دے وے رب اپنا تو انہوں محبوب بندہ بنا لے وے تو پھر فاتبعونی میرے آنکھیں لگ جاؤ اللہ پاک دا قرب بھی مل جائے گا رب تو انہوں اپنا محبوب بندہ بنا لے گا حضرات ہن میں بات تک کے توڑنا چاہنا ہے تے اے جڑے رشتے اللہ پاک نے بنائے نے حضرات دادکیاں والے رشتے نانکیاں والے رشتے تے ماموں دا بیٹا خالہ دا بچے تے پھوپھی دے بیٹے چاچے تائے دے بیٹے تے پھر سسرال والے یہ ملا کے کوئی 60-62 رشتہ بنتا ہے میں سارے دی پہچان انہاں حسن سلوک دیاں گلاں کراں تے پھر میں گلاں ہی تقریر کراں گا پیچھے آن والے میرے جڑے بھرا نے وہ پھر بیان نہیں کر سکیں گے کیونکہ گل بڑی لمبی ہو جانی ہے میں شارٹ کٹ انشاءاللہ 2-4 گزارشات کرنی ہے اللہ پاک کے بعد اس کائنات اندر جو میرے تیرے واسطے مخلص ترین رشتہ ہے ان کا تذکرہ اللہ پاک نے فرمایا قرآن اندر ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا پہلا حق رب دا دوجا حق تیرے ماں باپ دا رب العالمین دے بعد اس کائنات اندر مخلص ترین رشتہ ماں باپ دا اللہ فرماتے نے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اپنے ماں باپ دے نال حسن سلوک کرو ماں باپ دے نال محبت ادب و احترام عزت اور توقیر انہاں دی خدمت خدا را اج ضرورت ہے لوگوں نوں دسیا جائے کہ ماں باپ کا ادب و احترام کیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لعن اللہ من سب والدیہ جڑا والدین نوں گالاں کڈدا ہے اوندے تے رب دی لعنت ہے پھٹکار ہے تے جیندے تے رب دی لعنت ہوئے او کبھی بھی کامیاب ہو سکدا او بندہ جہنمی ہے دنیا تے بھی ذلیل ہو گیا آخرت نوں رسوا ہو گیا جیندے تے رب دی دھتکار اور پھٹکار ہو گئی اڈا غلام حسین گڑھے موڑ دے نال پچھلے مہینے ایک بد نصیب پتر نے چھوٹے ٹانگا مار مار اپنی سکی امی نو قتل کر دیتا ہے انا للہ و انا الیہ راجعون اور پچھلے مہینے ڈیڑھ دا واقعہ ہے میرے دوستاں نے فیس بک نیٹ اخبار تے دیکھے ہوئے مظفر گڑھ ایک بد نصیب نے ٹوکا مار کے اپنی امی دی گردن علیحدہ کر دیتی ہے اللہ میری توبہ حضرات جسم کتے پہ ہے کٹی گردن کتے پئی ہے جلال پور پیر والے سکے پتر نے چھڑیاں مار کے باپ نو قتل کر دیتا ہے خدا را جوانوں اس عظیم رشتے نو پہچانو نہ اپنی دنیا برباد کرو نہ اپنی آخرت برباد کرو خدا را قرآن دے اندر ماں باپ نو اوف تک نہیں کہنا اوہ نہیں کہنا متھے پاٹ نہیں پانا ماں باپ مشورہ دین تے دل اندر برا بھی نہیں جاننا حضرات اللہ پاک نے تے اوف تک اوہ کہنا بھی منع کیتا ہے جے جائے کہ نافرمانی تھپڑ مارنا ظلم و ستم یہ تے بہت بڑے خطرناک اور کبیرہ گناہ ہے میں عرض کر رہے ہیں قرآن اندر ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اپنے ماں باپ دے نال حسن سلوک اپنے ماں باپ والے عظیم رشتے نو پہچانو سنو ذرا دھیان نال ایک بندہ نبی پاک دے کول آیا صلی اللہ علیہ وسلم آکے اندر سونیو کوئی عمل دسو کہ اللہ پاک گناہ معاف فرما دین گناہ معاف ہو جان آقا فرما دینے کیا تیری امی زندہ ہے کیا تیری امی زندہ ہے اندر سونے ہو میری امی فوت ہو گئی ہے آقا فرماندے نے تیری امی دی بہن تیری آنٹی خالہ کیا کوئی تیری خالہ زندہ ہے اندر سونے ہو میری خالہ زندہ ہے نبی پاک فرماندے نے فبرہا جا چلا جا اپنی خالہ کی خدمت تو کر لے اللہ پاک تیری زندگی دے سارے گناہوں معاف کر دے گا امی والے رشتے نو پہچانو امی دی بہن جڑی آنٹی تے خالہ اس عظیم رشتے نو بھی پہچانن دی کوشش کرو خدا اپنے
بچیاں نو پہچان کرایا کرو. میری طرف ایکو گل سنیا جے, آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جا اپنی خالہ دی خدمت کر لے رب تیرے گناہ معاف کر دے گا. پتہ لگا پہلے پوچھیا کیا تیری امی زندہ ہے؟ امی دی خدمت دی وجہ نال اللہ پاک گناہ بھی معاف کر دیندا جے. ماں باپ دی خدمت دی وجہ نال اللہ پاک عمر اندر بھی برکت پا دیندا ہے, کاروبار اندر بھی برکت, گناہ بھی معاف, جنتاں عطا فرما دیندا ہے. یہ تھے دو تین جملے سنو تہاڈا ذوق تازہ کریں اور پھر بات اگے دورا. حضرت خطیب اسلام حافظ محمد بن یمین عابد صاحب حافظہ اللہ تعالیٰ میں نے جھلک پہ گئی ہے, وہ نظر آگے نے الحمدللہ, آگے نے ذرا پڑھو الحمدللہ, آگے نے تو انشاءاللہ وہ ذرا چاہ پانی پی لیں تو پھر انشاءاللہ وہ بیان کریں گے شاندار. میری طرف ایک خیال جگہ سنو, ماں باپ نے جنت سنو پاک نبی فرما گئے, خدمت کی تھی جنت جنتا او پا گئے. ماں باپ نے جنت سنو پاک نبی فرما گئے. رب نے بچ قرآن دے دسیا پالنہار مربی تیرے, رحمت فضل کریمی بندیا نعمت کھولنے بڑی تیرے, خون تے پسینہ جیڑے, خون تے پسینہ جیڑے تیرے لئی بہا گئے. ماں باپ نے جنت سانو پاک نبی فرما گئے. ابو دے متعلق آقا فرماندے نے ابو دی رضامندی اندر اللہ پاک دی رضامندی, ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی. اور ایک روایت اندر آقا فرماندے نے الوالد اوسط ابواب الجنہ, باپ جنت کا مین گیٹ ہے. ابو دی بھی خدمت کرو, اپنی امی دی بھی خدمت کرو. انہاں دونوں عظیم رشتیاں نو پہچانو, خدا کی قسمیں بڑے عظیم رشتے نے, انہاں نو پہچانو, انہاں نال محبت کرو, انہاں دی خدمت کرو, ادب کرو. آقا فرماتے ہیں ثلاثۃ لا يدخلون الجنہ, تین قسم دے بندے کدی بھی رب دی جنت اندر نہیں جان گے. صحابہ دے سونےو کیڑے کیڑے بندے؟ آقا فرماتے ہیں پہلے نمبر تے دیوس بندہ, دیوس بندہ کدی بھی رب دی جنت اندر نہیں جائے گا. ساتھیاں دے سونےو دیوس کون؟ آقا فرماتے ہیں جندے کھڑے بے حیائی فحاشی اوریانی ہوتی پئی ہے, یہ دیکھی جاندہ ہے, برداشت کری جاندہ ہے. یہ بندہ دیوس ہے, دیوس کدی جنت نہیں جائے گا. دوجے نمبر تے او مرد جڑا عورتاں دی مشابہت اختیار کرے, او بیبیاں جڑی مرداں دی مشابہت اختیار کرن, آقا فرماتے ہیں کدی بھی رب دی جنت اندر نہیں جان گے. تیجے نمبر تے ماپیاں دا نافرمان, ماں باپ نو دکھ دین والا, بڑے ماں باپ نو ستان والا, ماپیاں نو روان والا. حضرات آج کل میں کمیاں اولاداں, ماں باپ دی بیماری برداشت نہیں, ماں باپ کا بڑھاپا برداشت نہیں. یارہ سجنہ دے اندر ہزاراں برباد کر لین نے, امی ابو دی دوائی لئی, اول تے ساڑے کول پیسے ہی کوئی نہیں, یہ پیسے ہے نے حضرات تے ساڑے کول ٹائم ہی کوئی نہیں کہ انہاں دا چیک اپ کروا کے کوئی دارو دوا کر لئیے. اولاداں آج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں. پرانے دو چار پنجابی دے جملے سنا دیا, سمجھ آ جائے. اولاداں آج کل اپنی اور تہاڈی اصلاح دی گزارش کر رہا, اپنی اور تہاڈی اصلاح واسطے چند جملے سنان لگ گیا. اولاداں آج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں. اولاداں آج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں. پتر پاویں جان بھی منگے, پتر پاویں جان بھی منگے, ماواں نال نہیں کردیاں. اولاداں آج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں. خون جگر دا دیکھ کے ماواں, خون جگر دا دیکھ کے ماواں بچڑیاں نو پال دیاں. تم پہ سڑ کے پال ٹھر کے, تم پہ سڑ کے پال ٹھر کے اولاداں نو سنبھال دیاں. تو کہتیاں
سجدیاں ایک میم ماں والی ایک میم محمد والی ایک میم مکے والی ایک میم مدینے والی جنیاں میماں نے محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے ہیں ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے ہیں حضرات گل سنو محمد والی میم اندر امت دا درد ایک حدیث سنا دیں ادھر میری طرف دیکھو آقا فرماتے ہیں قیامتوں میں سجدے پہ آنا ہے اللہ پاک کی میرے جملے سکھائے گا جڑا اج میں نہیں جانتا حضور فرماتے ہیں اوتھے ہی رب میرے یاد کرائے گا وہ جملے پڑھ پڑھ کے میں اللہ پاک دی تعریف کراں گا تے میں سجدے پہ کے لمبا سجدہ کراں گا اللہ پاک فرمان دے سونےو سر سجدے چک لو جویں کہندے جاؤ کہ میں رب کرتا جاواں گا ولا سوف یعطیک ربک فترضا انس بن مالک والی لمبی روایت ہے ساری دنیا جواب دے دے گی ہر بندے نو نفس و نفسی انبیاء نو نفس و نفسی نبی پاک فرمان کے رب امتی رب حافظ محمد عبداللہ شیخو پوری یاد آگے نے رحمت اللہ علیہ بلکہ میرے تو پہلے تھوڑے تھوڑے حافظ صاحب کرانٹ بخارے سن وہ بھی کیا کرتے سن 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 دراتے احمد اللہ پاک دیا رمضانے یا سبحان اللہ یہ تھے باندھی ہے تے کہہ تو نہیں باندھی سبحان اللہ تکبیر شان رب العالمین شان مصطفیٰ عظمت مصطفیٰ کابرین اہل حدیث علماء اہل حدیث مرکزی جمعیت اہل پاکستان نعرہ تکبیر مولانا ارشد خلیق صاحب میری جند جان نے میرے بڑے بھرا نے پتہ کی مینوں اشارے کر رہے ہیں وہ اندر لاہور نہیں پہنچے جانا سفر بڑا لمبا ہے ایتھے ہی ذرا کھلا بیان کرو وہ یہی گل تے لگے نے بس تو بیان کرو ایتھے ٹائم تو گھڑیاں نہ ویکھو اوتھے نہیں پہنچا جانا چلو بہر حال اللہ کرے وہ جلسہ بھی کامیاب ہوے تے اینو بھی اللہ پاک قبول فرما لے آمین تو حضرات حافظ صاحب دی قبر میں اللہ پاک جنت دا باغ اور باغیچہ بنائے آمین تو بڑی تے اخیر گل کریا کرتے مخلوق خدا دی ایک واضح محبوب ربانا ایک واضح میرے کو نہ پیور کافی تے نہیں ہو رہی میں ویسے صرف ایک بہانے نہ تذکرہ کر کے تھوڑے کو دعا کروانا چاہنا اللہ پاک انہوں دی قبر میں جنت دا باغ اور باغیچہ بڑھایا بڑی گل اخیر تے بجر وچ آ کے کرتے سن سن اللہ پاک دیا رحمتاں نے اے ساڈا سینہ چیر کے ویکھ لے علی پاک دی محبت دا دریا وگدائی حضرات میں گل کر رہے ہیں مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے اور سارے جگ دی دھرتی ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے اور ایک کشتی دا سامن ایک پاسے سارے جگ دا معانا ایک پاسے اور رب نفسی آوازاں ایک پاسے رب امتی تقاضاں ایک پاسے نفس و نفسی دی پئی ہونی ہے خدا دی قسم نبی پاک فرمان گے رب امتی آپ صاحب آج سارے اسی غور کری اپنی کرتوتاں اسی اپنے حالات ویکھیے تے خدا دی قسم نبی پاک دی امت نال وفا ویکھو نبی پاک دی امت نال محبت ویکھو اللہ پاک فرما رہے نے سونےو سر سجدیوں چک لے انجی میرے علماء انجی پاس کر سونیا جویں کہندا جائے گا میں رب کرتا جاؤں گا تے آقا فرما رہے نے رب امتی دو جملے اور بھی سنا دیا رب نے کرم دی چھان کرنی جس دم سونے نے ہاں کرنی اللہ پاک فرما رہے نے سر سجدیوں چک لے سونا سر سجدیوں چک لے سونا جو چاہنا منگ لے سونا میں کوئی تیتھوں نہ کرنی
سارا سجدیوں چوک کے فرمایا پہلا وقت ربا امت میری، پہلا وقت اللہ امت ساری، پہلا وقت ربا امت میری، اگلی گل میں تا کرنی، اگلی گل میں تا کرنی ہے، جس دن سونے نے ہاں کرنی ہے۔ صحیح حدیث دا ترجمہ نبی پاک فرماتے ہیں جڑا میرے آنکھیں لگے گا داخل الجنہ، تے ادھر میری طرف دیکھو اللہ پاک فرما رہے ہیں محبوب جی جڑا تیرے آنکھیں لگتا رے جڑا تیرے آنکھیں لگتا رے جڑا تیرے آنکھیں لگتا رے اج جنت اس دن نہ کرنی۔ کیا بات ہے، کیا بات ہے، آج رانا ہی لگے اللہ پاک تندرستی دے۔ جتنے میرے پرائے اللہ پاک سبرن تے راضی ہو جائے آمین کہہ رہے ہو۔ حضرات میں عرض کر رہے ہیں ایک امین محمد والی صلی اللہ علیہ وسلم۔ اچھا آخری جملہ پھر سنا دینے اللہ پاک فرما رہے ہیں میرے محبوب جی جیڑا تیری آنکھیں لگتا رے جیڑا تیری آنکھیں لگتا رے اج جنت اس دن نہ کرنی، اج جنت اس دن نہ کرنی ہے، جس دم سونے نے ہاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم سونے نے ہاں کرنی ہے۔ میں گزارش کر رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم امت دا درد رکھنے والے تے جیڑی ماں والی دے اندر اولاد دا درد، نوجوانوں ماں باپ کی خدمت کرو، ماں باپ پر حسن سلوک کرو، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ تو جا حق اللہ پاک نے ماپیاں دا بیان کیتا، پہلی گزارش لا تعبدون الا اللہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ پہلا حق رب دا، دوجا حق تیرے ماں باپ دا۔ اور قرآن سنیا جے کل کے توڑا اللہ فرماتے نے وَسِلْ قُرْبَا تَسِلْ قُرْبَا، رشتے دارانہ حسن سلوک کرو، رشتے ناتے جوڑیا کرو، رشتے دارانہ محبت کرو، رشتے ناتے چھوڑو، صلہ رحمیہ کرو، محبت کرو۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سنت کی ہے، میرے آقا دا طریقہ کی ہے، حضور دی یہ تعلیمات ہے کہ رشتیاں کو پہچانو، رشتے داروں کی قدر کرو، حسن سلوک کرو، خدا را رشتیاں کو پہچانیا کرو۔ میرے پاک پیغمبر نے پہچان کروائی، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ، میرے آقا بیٹھے نے سعد بن ابی وقاص آئے، آقا جو جھومن لگ پہ جھوم رہے نے، آقا فرماتے نے صحابیو سعد میرا ماموں ہے، میرا ماموں آ رہے ہیں، ایک دا ماموں کسے کو ہے تے میں نو دکھا دیو۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات نبی پاک فرمایا کرتے میرے ابو دے نان کے بھی مدینے، میرے نان کے بھی مدینے، یہ سعد بن ابی وقاص دا تعلق میرے نان کے اندے خاندان نہ لہذا ہے میرا ماموں ہے۔ حضرات میری طرف دیکھو، میرے پاک پیغمبر ام سلیم رضی اللہ تعالی عنہا انس بن مالک دی امی نال حسن سلوک کر دے، ادب کر دے، احترام کر دے۔ آقا فرماندے اے میری خالہ ہے، ایندا بھی میری امی دے خاندان نہ تعلق ہے۔ بڑی مشہور و معروف روایت صحیح مسلم دی، میرے آقا دوپہر نو خالہ دے کرے جا کے آرام کریا کر دے، آپ نو پسینہ آ جاندا چمڑے دا بستر، خالہ جان نبی پاک دا
پسینہ شیشی اندر جمع کر لیا کر دی اے او خالہ ہے میرے پاک پیغمبر نے رشتیاں دی پہچان کروائی ابو ایوب انصاری نال آقا محبت کر دے آقا فرما دیندہ میرے نانکیاں دے خاندان نہ تعلق ہے ننہال نہ تعلق ہے اسی قبیلے نہ تعلق میرے آقا ابو ایوب انصاری دا ادب کر دے حسن و سلوک پھر دینا محبت کریا کر دے ایک دن چکا دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیو اللہ پاک نے مصر فتح کرا دینا ہے جب مصر فتح ہو جائے آقا فرمان دینے پروانے ہو مصر والیاں نال حسن سلوک کرے آجے او میرے رشتہ دار نے سنو رشتوں کی پہچان چکان دی پیر کی تعلیمات خدا دی قسم رشتہ دارانہ حسن سلوک کرنا آقا فرمان دینے مصر فتح ہو جائے صحابیو اونا دینا حسن سلوک کرنا وہ میرے کام کے بھی لگ دینے میرے سسرالی بھی لگ دینے میرے رشتہ دار نے صحابہ حیران ہو گئے آدھے نے سونے ہو مصر دے تو سان گئے نہیں وہ تو آنے کے میں رشتہ دار جگہ نے پیر فرمان دینے پاپا جی ابراہیم دادا جی ابراہیم دی بیوی میری دادی جان اممہ حاجرہ سیدنا اسماعیل دی اممہ سیدہ حاجرہ تا تعلق مصر نال سی اس رشتے دی وجہ نال او میرے داد کے لگ دینے میں اسماعیل پیغمبر دی لڑی بچوں میری دادی جان اممہ حاجرہ تا تعلق مصر نال آقا فرماتے ہو میرے سسرالی بھی لگ دے یہ نبی پاک نے رشتہ گنایا سوزرہ پیان نال آقا فرماتے ہیں مومنہ دی ماں ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہ آقا فرماتے ہیں ماریا دا تعلق مصر نال اس رشتے دی وجہ نال میرے سسرالی لگ دینے انہاں حسن سلوک کرنا عمر بن عاص رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے ایک وقت آیا دن گزرتے گئے آقا دیاں بشیر گوئیاں پوریاں ہو گئیاں مصر فتح ہو جاندہ ہے کئی دن لوگوں کئی دن او خانے والدی باسیوں کئی دن لڑائی نو روک کے رکھے ہیں عمر بن عاص نے لڑائی نہیں کی تھی بڑے بڑے عیسائی پادری جمع ہوئے نے حضرت عمر بن عاص اندے نے اوہ پادریو سانو چکان دے پیر نے فرمایا سی مصر والے میرے رشتہ دار نے انہاں نہ حسن سلوک کرنا یہی وجہ ہے کہ میں ہاتھ روک کے رکھے ہیں کتنے دن ہو گئے میں لڑائی تو رکیا ہویا عیسائی پادریاں نے گل سنی ٹیکرہ نکل گئیاں تو ہانا پادریاں آنے اتنی دور دے رشتہ داری اور حسن سلوک دیاں گلنا ایک سچے نبی تو علاوہ اور کوئی نہیں کر سکتا تسل قربا نبی پاک نے عزیز و اکارو رشتے ناتے جوڑن دا درس دیتا ہے رشتے داریاں جوڑیا کرو رشتے ناتے جوڑیا کرو میرے علماء بیٹھے نے میرے بزرگ سیانے بیٹھے ماڑا جب اس ٹچ دینا چاہنا رات سمامہ بن اسال نے اناج بند کر دیتا مکے والے پریشانے نہ رکا لکھے ہیں چکان دے پیر دی طرف رکا ہے پاپا جی علی محمد صاحب نے پورا واقعہ سنانا مقصد نہیں صرف مسئلہ سمجھانا مقصد ہے میرے پاک پیغمبر دے کو رکا آیا اے پہلا اے سمامہ بن اسال کو گئے انہیں جواب دے دیتا اے پریشانی دی عالم اندر نبی پاک کو رکا لکھ دینے رکے تے لکھیا کیے سنیا جے دھیان نال میرے آقا چٹھی پڑھوا رہے نے مکی اندر گندم اناج بند بھوک دی وجہ نال نبی پاک دے تاج کے رشتہ دار پریشان نے مولانا علی محمد صاحب رحمت اللہ علیہ انہیں بڑا پیارا نقشہ کھیچے ہیں دعا کرو بابا جی دی قبر نو اللہ پاک جنت دا باغ اور بغیچہ بڑھائے آمین کو کہتے ہو آمین پہنچیا جد قاصد سرور چٹھی پڑھواؤں دے آج پرانے بابے دے شیری سنا رہے ہیں تو میں نے سبحان اللہ چاہیے دی اور یاسی بروشہ بندر انہوں نے کہنے دی خانے وار سبحان اللہ یہ کوئی نہیں پرسوں دی گڑائی اور گئی ہوئی ہے جے اتنا ہندی تے بعد سبحان اللہ نہ ہندی ذرا آکھو سبحان اللہ سبحان اللہ کہیں ہو یا بابے بلوچ ہوں ستا پھر میں اب سنو دو تین جملے میری طرف دیکھنا توجہ نال پہنچیا جب قاصد سرور چٹھی پڑھواؤں دے ہاشمی مکی سارے عرضاں سناؤں دے مکے بچ کال سارے لوکی کرلاؤں دے روک لئی کن
نجدی سرکار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی صلی اللہ علیہ وسلم تے لکھیا کیے میرے آقا سنی جاندے داد کے تیرے بھوکے دن دے دعائیاں نے داد کے تیرے بھوکے دن دے دعائیاں نے سخت تکلیفاں بڑھیاں پالا تے مائیاں نے بھوکیاں تے بھیڑاں تیریاں چاچیاں تائیاں نے روون تمام بھوک بل بل کے مار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی میرے آقا یہ چٹھی پڑھی جاندے میں جدو خمیر داستان مکے والے ابھی سنی میرے پاک پیغمبر دیاں کھانجو زاروں بتارا سجاری میں رو رو کے چٹھی سنی راہ پر جہان دے رو رو کے چٹھی سنی راہ پر جہان دے مکی کفارا ہوتے ترس کمام دے فورن سماما والے ایک چٹھی لکھوام دے بعد بسم اللہ طرفوں مدنی دربار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی میرے آقا نے مکے والے اندر رکا سنے ہیں آقا فرماندے نے صحابیو رکا لے کے کاغذ لے کے آؤ قلم لے کے آؤ میرے پاک پیغمبر نے چٹھی لکھوائی فوراں کاسد سمامہ بنے روانہ کر دیتا ہے آقا لکھ دینے سمامہ میرا رکا پہنچ جائے فوراں پڑھ کے غلاش اناج مکے روانہ کر دی ہوئی تیر نہ لائی میرے پاک پیغمبر نے جڑی چٹھی لکھوائی یہ سمامہ دے کول پہنچیے سمامہ پڑھی جاندہ چمی جاندہ سینے نہ لائی جاندہ اکھاں دے لائی جاندہ لکھیا کیے میرے پاک پیغمبر نے لکھوایا بات سلام سنی دوستا میرے بات سلام سنی دوستا میرے میں سنیا اناج مکے جان تو گھیریا چٹھی اساڑی سن کے لاوی نہ دیریا بھیج دیوی غلہ طرفے مکے دیار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی حضرت سمامہ پڑھی جاندہ ہے میرے مرشد پاک نے اگے لکھوایا کیے آقا لکھواندے نے وہ حرم دے مجاور اے جملہ بس میں تو سمجھانا چاہنا نبی پاک فرما رہے نے آقا دا کردار کیے نمونہ کیے سنے دے میرے مرشد پاک لکھوا رہے نے حضور دی تعلیمات دے غور کرنا وہ حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے بھاوے نے کافر پر داد کے میرے نے میرے مرشد پاک دی تعلیمات تے غور کرنا میرے آقا لکھوا رہے نے وہ حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے بھاوے نے کافر پر داد کے میرے نے رب دے گواڈی ڈاڈے بھوک اویڑے نے بہتا نہیں غصہ عادت نیک ابرار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی سمامہ میرے مرشد دی چٹھی پڑھی جاندہ ہے نالے زارو قطار روئی جاندہ ہے چٹھی نو پڑھی جاندہ ہے پہنچی جد چٹھی سمامہ خوشی بچ آمدہ چم چم چٹھی اوپر اکھیاں دے لاؤندہ خلق نبی دا بیک عاشق ہو جاؤندہ دھن نبی دا حوصلہ دھن نبی دا حوصلہ رحمت غفار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی میرے پاک پیغمبر نے رشتیاں دی پہچان کروائی بس قربا خدا را لوگوں میرے پاک پیغمبر دی تعلیمات رشتیاں دی پہچان کرو حضور نے رشتے ناتے جوڑن دا درس دیتا ہے میرے پاک پیغمبر فرماندے نے باویں غیر مسلم نے باویں کافر نے پر میرے خونی رشتے دار نے وہ میرے داد کے نے جلدی نہ غلہ مکے دی طرف روانہ
نہ کرتے وسل قربا چکا دے پیر نے رشتے ناتیاں دی پہچان کروائی ہے حضرات مزید بات اگے توڑنا چاہنا اے بچیاں نو پہچان کروایا کرو ابو دا بڑا بھرا تایا ابو ہوندا ہے ابو دا چھوٹا بھائی چچا جان ہوندا ہے ابو دا والد محترم دادا جان اے میرے پاک پیغمبر دی تعلیمات ہے خدا را لوگو بچیاں نو رشتیاں دی پہچان کرواؤ انہاں حسن سلوک دا درس دیا کرو میرے تیرے پاک پیغمبر نو دادا جی نال کتنا پیار دادا جی نو بچے محمد نال کتنا پیار صلی اللہ علیہ وسلم صحیح روایات اندر ہوندا ہے میرے پاک پیغمبر اپنے دادا جی عبد المطلب دے کول جایا کرتے حضرات دسترخوان تے عالی شان کرین لگے ہوندے چچا جان روک لیندے دادا منظر دیکھ کے آندا خبردار اس میرے بچے محمد نو نہ روکو تینوں میرے کول آندیو اے میرے بیٹے مرحوم عبداللہ دی نشانی ہے اے میرے دل دا ٹکڑا تے دل دا چین ہے میرے پاک پیغمبر دادا جی دے کول آ جاندے ایک روایت اندر میں پڑھے ہیں ایک دن سردار عبد المطلب دے اونٹ گم ہو گئے میرے پاک پیغمبر نظر آئے دادا عبد المطلب آندا بیٹیا میرے اونٹ اپنے اونٹ گم ہو گئے نے چادرہ اونٹاں نو لب کے لیا پہاڑی علاقہ اونٹ لب دیا کافی دیر ہو گئی شام ہو گئی ہے میرے پاک پیغمبر واپسی نہیں آئے سردار عبد المطلب پریشان ہو گئے میرے تیرے مرشد پاک دا دادا پریشان بچے نال محبت اتنی بیت اللہ کے خلاف نو چمڑ گئے طواف کرتے نے رو کے آندے نے میری اللہ میرے پوتے محمد میرے کول پہنچا دے او دے بغیر میرا گزارا نہیں رو کے بیت اللہ اندر دعاواں کیتیاں کچھ دیر گزری چکا دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے ہوندے نے کعبے جی نے سینے نہ لائے منہ متھا چوم کے رو کے دادا دا پترا میری اکھاں تو بہتی دیر دور نہ جایا کر تیرا دادا بے چین ہو جاندا پترا تیرے بغیر میرا گزارا نہیں اے دادے پوترے دا پیار نبی پاک نو دادا جاننا کتنا پیار ہے جب دادا عبد المطلب دنیا تو تر گیا ہے رات گل سنیا جے میرے مرشد دادا جان دی جدائی اندر اتنے روئے جنازے دے پیچھے جا رہے ہیں عمر 7-8 سال دی پہرا اندر جتی بھی نہیں ساروں قطار ہوندے نے میرے پاک پیغمبر کو بہت بڑی جدائی دا صدمہ دادا جان دی جدائی دا صدمہ حضرات دادا جی نہ محبت نبی پاک دی تعلیمات دے حضرات کو اور ذرا یاد کروا دینا گل بڑی مشہور ہے میرے مرشد دی عمر 5-6 سال دی امی جی دے نال مدینے نانکیاں کو مہینہ ڈیڑھ رہ کے واپسی آئے آج ساڑھے بچیاں ایک میں بابا اندے مولانا ساڑھا دور سی نا جدو اسی چھوٹے چھوٹے ہوندے نانکیاں تے جاندے ساڑھے ماموں دیسی مرغے ذبح کر کر کھلاندے نانی بڑا محبت کر دی نانا جان بڑا پیار مہینے ڈیڑھ بعد واپسی ہوندے کتے جتیاں کتے کپڑے بڑے تحفے او دور بڑا اچھا سی کیا رشتے داریاں ہن او ماموں ہی نہیں رہے تے اول تے او بھانجے نہیں رہے کہ 2 دن بوٹی روٹی کھلانی پئی تے ماما بھی آندا کہ تو مصیبت گلے پہ گئی مہنگائی بڑی ماما نہیں رہا تے بھانجے نہیں اللہ کرے اسی رشتے ناتے پہچانن والے بن جائیے اے مینوں میرے بھراواں کہہ کے بار بار اے پچھلا جمعہ اس مضمون تے پڑھوایا ہے حضرات بھائیاں دی اصلاح واسطے میں کہ چلو اج میں ایتھے بھی 4 گلاں کر دینا خدا رشتیاں نو پہچانو رشتیاں دی قدر کرو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے سیدہ میمونہ رضی اللہ تعالی نبی پاک کی بیوی ہے بخاری دی روایت ہے کہ میرے آقا ایک دن میمونہ دے کول آئے فرمایا فلاں تیری لونڈی کتھے تے اماں جانا دیاں نے سونے او لونڈی تے میں آزاد کر دیتی رب واسطے آزاد کر دیتی تے میرے آقا فرماندے نے میمونہ کاش تو لونڈی آزاد نہ کر دی اپنے ماموں نو تحفہ دے دیندی اللہ پاک نے تینوں توڑا اجر دینا سی ماموں نے حسن سلوک میرے آقا اپنی زوجہ محترمہ کو فرما رہے ہیں مومنہ کی ماں نو کاش اے تو جیڑی لونڈی آزاد کیتی ہے نانکیاں دی طرف بھیج دیندی اللہ پاک نے ڈبل تینوں اجر دینا سی آج خدا را بچیاں نو پہچان نہیں بلکہ ساڈے جڑے فلماں ڈرامے ٹی وی تے جڑے فلماں چل رہی ہیں ایسے کوئی الو دے پٹھے اداکار نے ہدایتکار انہاں دے بھی پیو نے تے
نکمی بیکار کوئی پوچھن دسن والا نہیں. خدا دی قسم مینوں اکثر دوست دستے نے ایسا گندا کلچر پیا یہ ڈرامیاں دے اندر, ایسا گندا کلچر. سورا نو تے اکھ رکھی پیا ہے اور دیور بھابی نال اکھ مٹکے کر رہا ہے. اے بچیاں دا مستقبل برباد کیتا جا رہا ہے. خدا اے پاکیزہ رشتے ڈرامیاں دی وجہ نال برباد ہو رہے ہیں. نبی پاک دی تعلیمات نو عام کرو, قرآن و سنت دی تعلیمات نو عام کرو. ان پاکیزہ رشتیاں نو پہچانو کہ میرے پاک پیغمبر نے کس طرح پہچان کروائی ہے. خبردار اپنے بچیاں نو بے حیائی فلماں ڈرامے برے کماں تو بچا کے رکھو, وگرنہ انہاں دا مستقبل برباد ہو جائے گا. میں گزارش کرنا چاہتا ہوں اور چاچا باپ دی منند ہوندا ہے. ساڈے ملک اندر بھتیجے چاچے نو کوئی جانتے نہیں, قتل کر رہے نے, بول چال بند, لڑائیاں چل رہے, بلکہ شریکہ سمجھ دے. اللہ میری توبہ. اور ہندو تے سکھاں والیاں باتاں ساڈے مسلماناں دی اندر آ گئیاں. حالانکہ مسلمان شریکہ پیٹ دے بولو, شریکہ لڑائی جھگڑا قتل رحمی حضرات مسلماناں دا کم نہیں. ہندو سے کافر جو مرضی کری جائے, مسلماناں نو قرآن و حدیث دی تعلیمات تے عمل کرنا چاہیے. چچا باپ نے منندے یہ میرے آقا دی تعلیمات دلیل کی ہے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر چنگے احد دے اندر تشریف فرما. ادھر میری طرف دیکھیا جے گل لمبی, میں گزارش کرنا چاہنا ہوں ذل قربا رشتیاں دی پہچان کرو. میرے پاک پیغمبر علیہ السلام کو دسیا گیا, جنگ مکمل ہوئی, کسے دسیا سونے ہو تواڈے اور بھی پروانے شہید ہوئے نے تے ایتھے تواڈا چچا امیر حمزہ بھی شہید ہو گیا ہے. آنکھو رضی اللہ رضی اللہ تعالیٰ عنہ کہ میرے پاک پیغمبر فرماندے نے صحابیوں میرے چچا دی شہادت والی جگہ چاہے شہادت کسے دیکھے ہیں تے دسو. ایک صحابیہ دسونے میں تو انہوں لے چلنا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم قربے صحابہ دی جماعت نالے تردیاں مقام دے حضرت امیر حمزہ دی کٹی پٹی لاش پئی ہے. کہ میرے پاک پیغمبر بیندے نے میرے آقا کو برداشت نہیں ہویا. برداشت کی بھی ہوئے جگہ دے پیروں دے پینے اے امیر حمزہ دے پیروں دیاں انگلاں کٹ دتیاں گئیاں, ہتھاں دیاں انگلاں کٹ دتیاں گئیاں نے. میرے پاک پیغمبر دے چچا امیر حمزہ دا سینہ چیر کے کلیجہ کٹ لیا جاندہ ہے, رات اندانوں توڑ دیتا جاندہ ہے, اے زبان کٹ دیتی گئی ہے, ہونٹ کٹ دیتے گئے نے, نک کٹ دیتا گئے ہیں, نیزے دیاں انیاں مار کے اکھاں کٹ لیا گئیاں نے. امیر حمزہ دی سر دی کھوپڑی علیحدہ کر دیتی گئی ہے. میرے پاک پیغمبر نے کٹی پھٹی لاش اپنے چچا دی دیکھی تیزاروں کا تار روئی جمدے میں. صحابہ دائیں بائیں ساتھیاں میرے سونے حوصلہ کرو. امام کائنات فرماندے نے میرے صحابیوں کیا تساں جانتے ہو امیر حمزہ نال میرے کنے رشتے نے. ایتھے نبی پاک نے رشتیاں دی پہچان کروائی. میں عرض کر رہے ہیں رشتوں کی پہچان, میرے آقا رشتیاں دی پہچان کروا رہے ہیں. آقا فرماندے نے صحابیوں امیر حمزہ نالے ایک نہیں میرے کئی رشتے نے. کیا تساں جانتے ہو ساتھیاں دے سونیوں تساں فرما دے ہو میرے آقا نالے روئی جاندے نالے رشتیاں دی پہچان کروائی جاندے. آقا فرماندے نے صحابیوں امیر حمزہ ایک تے میرا دودھ دا رضائی پرا لگدا سی, جس دائی دا میں دودھ پیتا اس دائی دا میرے چچا امیر حمزہ نے دودھ پیتا. اے میرا رضائی بھائی اے پیلا رشتہ. میرے آقا فرماندے نے دوجے نمبر دے اے میرا بچپن دا لنگوٹی یار سجن اے میرا دوجا رشتہ. آقا فرماندے نے تیجے نمبر دے میرا چاچا یہ تیسرا رشتہ. چوتھے نمبر پہ میرا صحابی یہ چوتھا رشتہ. پانچویں نمبر پہ میرے پاک پیغمبر نے جڑی گل کی دی ہے حضرات جگہ دے پیر دسرے صحابہ دی اکھاں چوں آنسو. آقا فرماندے نے صحابیوں میں اجے دنیا تے نہیں آیا, میرا باپ عبداللہ پہلے ہی فوت ہو جاندا ہے. میں اپنے باپ عبداللہ دا چہرہ
चेहरा नहीं देखा, अपने अबू अब्दुल्ला का चेहरा नहीं देखा। आका फरमाते ने जदों मैनू अपने बाप अब्दुल्ला की याद आउंदी, मैनू अपना बाप जदों याद आउंदा, मैं चचा अमीर हमजा का चेहरा देख के कलेजे ठंड पा लिया करदा। ये मेरा चाचा ही नहीं, मेरे बाप दी मनिंद सी, ये मेरे अबू जैसा सी, खाने वाल दियो बासियो, ये मेरे बाप पैगंबर दी तालीमात है। चाचे बाप दी मनिंद होंदे ने, इन चचावां नाल हजरात इन चाचियां तायां नाल हुस्न सलूक करया करो। आका फरमाते ने मेरा चाचा चाचा ही नहीं बल्कि मेरे अबू दी मनिंद सी। जदों मैनू बाबा दी याद होंदी, मैं अपने चाचे दा चेहरा वेख के कलेजे ठंड पा लैंदा। आका रोई जांदे ने, फरमांदे ने मेरे बाप जैसे चचा नो इन्ना जालिमा बैरियां शहीद करके लाश दा मूसला कर दिता है, लाश को बिगाड़ दिता है। मैं पैगाम देना चाहना चाचे बाप दी मनिंद ने, ए मेरे तेरे पाक पैगंबर दी तालीमात है। कुरान दा वसिल कुर्बान जिन्हां दे अबू जिंदा ने रब खिदमत दी तौफीक दे आमीन को। हजरात मैं दिल दे हकों मजबूर हां, दो तीन जुमले सुन लो। बाप अल्लाह के प्यार तला से लभदे नहीं, तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। बाप दे सिर ते दिया मौजा मार दिया, तुर जावन जद बाप ते पापियां नहीं जान दिया। अपने वीर भी इन्हां दे आखे लगदे नहीं, तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। अबू दी शफकत की है, अपनी औलाद दी हर गल सह जांदे, होर भी होइयां दिल दियां दिल ते चले जांदे। किसे भी दुख तो बच्चियां कोलों बचदे नहीं, तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। हजरात एक और बड़ा अजीम रिश्ता है, भाई भाई दा रिश्ता, वीर वीरां दियां बावां। इधर मेरी तरफ देखिया जे वीर वीरां दियां बावां, ये भी बड़ा अजीम रिश्ता। मेरे तेरे पाक पैगंबर ने फरमाया, आका फरमाते ने लोगों बड़ा भाई बाप दी मनिंदे, छोटा भाई बच्चियां दी मनिंदे। छोटे हो बड़े दा अदब करया करो, बड़े हो छोटियां ते शफकत करया करो। हजरत उमर इब्न खत्ताब आखो रज़ी अल्लाह ताला नो गल लंबी है, जंगे उहद दा मौका है। छोटा भाई ज़ैद बिन खत्ताब रज़ी अल्लाह ताला नो, ये भी जंगे उहद अंदर नबी पाक दी मोहब्बत अंदर कुफार नाल लड़दा पिया। ज़ैद दे कोल ढाल कोई नहीं, कल्ली तलवार। हजरत उमर दे कोल ढाल भी तलवार भी। हजरत उमर वेंदे ने छोटे कोल ढाल कोई नहीं, अगे बढ़ के आंदे ने ज़ैद वीरा ए ढाल लिल्ला दुश्मन नाल लड़दियां काम आएगी। छोटा दा मां जम्मिया तुहानू जरूरत है तुसा रखो। उमर फरमांदे ने मैं शहादत चाहना, छोटा दा मैं भी शहादत चाहना, मैं नहीं हो लेनी। उमर बिन खत्ताब ने ढाल जमीन ते सुट्टी, फरमाया फिर मैं भी ढाल तू बगैर ही लड़ांगा। तो मैं सके मां जम्मे वीर मोढे ना मोढा लाया, कंड नाल कंड लाई, एक दूजे दी ढाल बन के मैदान ओहद अंदर लड़दे पे। वीर वीरां दियां बावां, वीर वीरां दे दर्दी होया करदे ने। निकी निकी गल तू बाईकाट ना करो। ए हजरत ज़ैद बिन खत्ताब अबू बकर सिद्दीक दा दौर है, मुसलमा कज़्ज़ाब दे खिलाफ जेड़ा मर गया है। इस जंग दे अंदर हजरत ज़ैद बिन खत्ताब शहीद हो गए। हदीस अंदर आउंदा कद बड़ा लंबा, ऊंचे लंबे कद वाले, नमाया दूरों नजर आया करते। हजरात कटी फटी लाश पई है, मदीने किसे पैगाम दिता उमर बिन खत्ताब नू के तेरा मां जम्मिया भी शहीद हो गए। उमर ज़ारो कतार रोंदे ने, खुदा दी कसमें करवाया तंदर मैं पढ़िया। सुबह सवेरे मदीने ठंडियां हवावां चलिया करदियां, ओ वीरो रब दा वास्ता पैगाम मोड़ करो, रिश्तियां नू पहचानो,
ٹھنڈیاں ہواواں چل دیاں عمر بن خطاب رو کے کیا کرتے ہو او مدینے والے ہو اس ہوا دے اندر مینوں میرے ماں جمے ویر صاحب دیاں خوشبو آ رہی نے مینوں میرے بھرا دیاں خوشبو آ رہی نے ہر بندے نے مر جانا کسے نہیں رہنا ایویں نکی نکی گل تو بائی کر میں مر جاواں خبردار منڈیو تہاڈا چاچا میرے مرے دا منہ نہ دیکھے یہ مر گیا میرے جنازہ نہیں پڑھنا ایویں نکی نکی گل تے بائی کاٹ نہ کریو مر جانا ہے رب دی قسم کسے نہیں رہنا تے جڑا برادریاں رشتے ناتے توڑدا ہے دنیا اندر بھی ذلیل ہوئے گا آخرت اندر ذلیل ہوئے گا اے بھی میرا پیغام ایک نوٹ کر لیا جے مٹیاں دے تھلے جدوں میرا ساڈا ہونا ہے کن یاد کرنا تے کن سانو رونا ہے مٹیاں دے تھلے معمولی گل نوں برادری اندر شرارتاں کرنے والے لڑائی جھگڑے نوں ہوا دینے والے رب کو ڈر جا آخرت دی فکر کر لے مٹیاں دے تھلے جدوں تیرا ساڈا ہونا ہے کن یاد کرنا تے کن سانو رونا ہے مٹیاں دے تھلے جس دن تو اگلے جہان ول جاوے گا جس دن تو اگلے جہان ول جاوے گا می چلے گا اکھیاں تے چٹا جوڑا پاوے گا کسے تیرے لگ دینے کول نہ کھلونا ہے کن یاد کرنا تے کن سانو رونا ہے مٹیاں دے تھلے رات اگلا جملہ بھی سنو ایک دن ساواں والی ٹوٹ جاوے گی ایک دن ساواں والی ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ڈوڑا کن یاد کرنا تے کن سانو رونا ہے مٹیاں دے تھلے اج سجن ساتھی بیلی چھٹی جانا وا اج سجن ساتھی بیلی چھٹی جانا وا جیند وچ رہندا سا حویلی چھٹی جانا وا اللہ جانے نال ساڈے اگے کی ہونا ہے کن یاد کرنا تے کن سانو رونا ہے مٹیاں دے تھلے قبراں بھی کہہ رہی ہیں جے تو سدا نہیں رہنا اساں بھی سدا نہیں ہو رہنا اساں بھی نہیں رہنا سدا قبراں کہندیاں اساں بھی نہیں رہنا سدا قبراں کہندیاں مٹی دیاں ٹھیریاں بھی سدا نہیں ہو رہندیاں قبر والی سدا کنے مٹیاں نو ڈھونا کن یاد کرنا تے کن سانو رونا ہے مٹیاں دے تھلے میں عرض کر رہا وصل قربا رشتیاں دی پہچان کرو ویر ویران دیا ماما گل مکائیے حضرت خطیب پاکستان قاری محمد بن یامین عابد صاحب حفظ اللہ تعالی اسٹیج تے تشریف لے آئے نے بس حضرات منٹا والی گل ادھر میری طرف دیکھیا
جے ویر ویران دیاں باواں رشتیاں نو پہچانو اس حوالے نال میں مولانا حسن صاحب کو 2 گھنٹے ویر ویران دیاں باواں بس اس موضوع تے 2 گھنٹے دا میرا بیان ہے اتنے صرف میں تانوں اشارہ کر کے پہچان کروائی ایک اور عظیم رشتہ ہے بہن تے بھائی دا اللہ کرے او رشتے نو بھی اسی پہچانن والے بن جائیے آمین کو امام کائنات فرماندے نے جگہ دے پیر نے فرمایا جیڑا بھائی 2 بہناں دے نال حسن سلوک کرے بہناں دے نال حسن سلوک محبت کرے انہاں دا ادب کرے خدمت کرے کل قیامت نو انہاں بہناں دی محبت حسن سلوک کرن دی وجہ نال بھائی تے اللہ پاک جہنم دی اگ نو حرام کر دے گا بہن بھائی دا رشتہ بھی بڑا عظیم ہے بہن بھائی دا پیار بھی بڑا عظیم ہے میرے پاک پیغمبر دی تعلیمات اپنی بہناں دے نال حسن سو نکی نکی گل تو ایویں بہناں نال بائی کاج خبردار میرے بوئے تے نہ آئی اینی ماڑی پردیسر مدتاں گزر گئیاں بھرا بوئے تے نہیں چڑھن دیندے شاءاللہ بچھڑن نہ ویر نہ بہناں دے تے بہناں نہ ہون مانیاں جنہ بہناں دے ویر کوئی نہیں اونا دنیا تے کی رہنا کوئی شکوہ نہیں تقدیر آندا کوئی شکوہ نہیں تقدیر آندا بڑا مان انہوں ویران دا ویران دی غیرت ہندیاں نے بھائیاں دی غیرت بھائیاں دی غیرت ہندیاں نے بہناں تے پڑھونیاں ہندیاں نے بہناں تے پڑھونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے بہناں تے پڑھونیاں ہندیاں نے فصل قربا رشتوں کی پہچان اجے گفتگو میری جاری تھی تے حضرت صاحب آگے نے ہن میں ایتھے بس کرنا تے بقیہ حصہ 2 پارٹ نمبر 2 اے رسالہ پھر کدے بیان کران گے اجے تے 2-3 گھنٹے دا بیان اجے باقی ہے 4 بجے 60 پارٹ رشتہ ہے ہلے سورے والے پاسے تے میں آیا ہی نہیں تے انشاءاللہ باقی رشتے پھر اجے تے 4-5 ہی ہو انشاءاللہ جے زندگی میری تھوڑی رہی تے پھر بیان ہوں گے اللہ پاک آج دی حاضری قبول فرمائے آمین کو اور آمین اچھی کو آمین اچھے کوئی سجی بات جو کہ آمین کو اللہ پاک آج دی حاضری قبول فرمائے میرے کو تھوڑا بھی تھوڑا ذرا سجی بات چکو ذرا اچھی کو اللہ اکبر